لو جی، میچ ہو گیا سٹارٹ۔ شہرام ساجد بھٹو، ایس ویلے رائل بندیشہ، رائل بیلجیم کبڈی کلب ولوں شہرام ساجد بھٹو، طیب والا مان تلی والے دا حساب کتاب رکھنے دی کوشش کیتی۔ پہلا پوائنٹ شہرام ساجد بھٹو نے اپنی ٹیم دے کھاتے، بندیشہ رائل بیلجیم دے کھاتے جوڑیا۔ مزمل بوٹا ویرو، والا کبڈی کلب 8 چک پنج گرائیں ولوں مزمل بوٹا، پاکستان ایئر فورس، چاچا بوٹا دا صاحبزادہ ایس ویلے کھچ پٹی اے مدثر سندھو نے، پر پوائنٹ ایس ویلے ڈبل ٹچ دا مزمل بوٹے دے کھاتے جڑدا ہویا۔ کلیم اللہ جٹ، سپیڈ سٹار، پروفیسر شناور دا شاگرد منڈا، چوہدری بلال بندیشہ صاحب نے ہیوی بائیک نال مان ستمان کیتا 205 وزیر والے، اور مار کے ٹچ پوائنٹ دا وادھا کردا ہویا بندیشہ رائل بیلجیم کبڈی کلب دے کھاتے۔ جناب، ایس ویلے تگڑا میچ، عظیم چٹھے دا بولیا دھاوا، چوہدری شبیر سنگھیڑا، پاکستان واپڈا، اوہناں دا شاگرد اے بھانجا۔ پوائنٹ ایس ویلے عظیم چٹھے دا ہویا۔ تگڑا میچ اج ویرو ساڈے بھائی لائیو شمبو بھرولی اور چوہدری بلال چٹھول ایس ویلے لائیو چس لیندے ہوئے میچ دا۔ حاجی خورشید عالم سندھو صاحب، عبداللہ ورک اے، عرفان والے دا شیر شاگرد اے۔ ایس ویلے ویرو پکڑ بنائی ہوئی اے۔ بھولا بٹ جی، عمران والا جی، آؤ تاں ذرا، آؤ، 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 تہاڈے ویر دا جپھا دیکھو۔ نینی گجر نوں ایس ویلے پکڑ بنا کے ٹھلاں پا تیاں، ٹھلاں پا تیاں۔ ویل ڈن جی، بہت ہی خوبصورت پوائنٹ حاصل لیا عبداللہ ورک۔ اس نوجوان کھلاڑی، اس علاقے دا مان تران، چل رانا عمران بھولا۔ جیو جوانا پا کبڈی۔ چٹے رنگ دا کچھا، چٹی چادر لاہ سٹ کڑیے، تے پہن فقیراں آلی لوئی۔ چٹی چادر نوں داغ ہزاراں تے لوئی نوں داغ نہ کوئی۔ چار جاپھیاں دی بنی سنگلی۔ راشد ملک، شہباز ایلا، ظفر چینی، مدثر سندھو، ملک راشد دے نال ہوئی ٹکر، کنی توں لگا سی، لیکن پوائنٹ ہو گیا۔ اک واری فیر پوائنٹ ہو گیا رانے عمران بھولے دا۔ وسیم کمبوہ، سپیڈ سٹار نوجوان، شہباز علی بندیشے دا، انٹرنیشنل کبڈی کوچ دا اے بڑا چنڈیا ہویا شاگرد، پاکستان ایئر فورس نال تعلق۔ اج پاک پوتر دھرتی دے اتے ایئر فورس، آرمی، واپڈا، SNGPL دے، پاکستان دے سارے سٹار کھلاڑی کھیڈ رہے آ۔ وسیم کمبوہ ٹچ ہویا طیب والے دے نال، پنجاب پولیس دا تھانیدار تے وسیم کمبوہ۔ چل چل پتر، پولیس والیاں کول بھج کے ہی جان بچانی پیندی آ۔ ہاں جی۔ کھیہہ کے نہیں آ سکدا، پولیس کول بھج کے جان بچانی۔ چل وی ارسلان بھٹو، چوہدری افضل والا صاحب آ گیا، چوہدری عامر وینس، چوہدری عامر ڈھلوں صاحب، چوہدری عامر وینس صاحب، ارسلان بھٹو دا دھاوا، مدثر سندھو نوں چن کے ماریا ٹچ منڈے نے۔ مدثر سندھو، ارسلان بھٹو اور پوائنٹ ارسلان بھٹو جوڑدا ہویا اپنی ٹیم دے کھاتے۔ والا کبڈی کلب، 8 چک پنج گرائیں، عرفان والا، بابا خالد والا، طارق والا جی۔ ایس ویلے بولدا ہویا دھاوا شہرام ساجد بھٹو، بندیشہ رائل بیلجیم کبڈی کلب، بلال بندیشہ، عاطف یعقوب چیمہ، رانا جاوید کوثر بیلجیم، جناب سعید گرایا صاحب، حاجی عباس صاحب ہوناں دی ٹیم، شبیر کھوکھر ہوناں دی۔ پوائنٹ ایس ویلے جوڑدا ہویا شہرام ساجد بھٹو اور مزمل بوٹا، شمبو بروہی اور بلال چٹھول۔ ایس ویلے لائیو حاجی خورشید عالم سندھو صاحب چس لیندے ہوئے۔ تے ذرا ظفر چینی آ گیا جی موہرے، بندیشہ رائل بیلجیم کبڈی کلب دا سٹاپر، اور پوائنٹ ہو گیا مزمل بوٹے دا۔ ہاں جی، جیو جوانا، بہت خوبصورت پوائنٹ لیا۔ اک واری فیر چل کلیم اللہ جٹ، پاکستان دا نہیں دنیا دا ایس واری سپر سٹار کھلاڑی کلیم اللہ جٹ، تیز ترین کھلاڑی، پاکستان واپڈا دے نال تعلق۔ چار جاپھیاں دے شکنجے چ آیا ہویا، درمیان چوں نکل کے حمزہ قصائی نے پکڑیا اور پوائنٹ حمزہ قصائی دا۔ تاڑیاں وی حمزہ قصائی واسطے۔ پیر صاحب کہندے جے ہووے کبڈی کھیڈنی، چاہیدی ڈولیاں دے وچ جان، آن کھلاڑی شوق دے جیویں ساگراں دے وچ طوفان، کلے نوں کلا جدوں ٹکرے تے بھکھدا فیر میدان۔ عظیم چٹھا آیا کبڈی دے اتے، پاکستان واپڈا نال تعلق۔ عظیم چٹھا، راشد ملک دے نال ہوئی ٹکر۔ عظیم چٹھا تے راشد ملک۔ کہندے میں لڈو ونڈ دی کچہریوں آواں، جے پہلی پیشی یار چھٹ جائے۔ جی پیر جی، ساڈے پراہنیاں دی اس گلدستے وچ اک ہور پھل دا وادھا ہویا۔ چوہدری ذیشان اولکھ جوڑا کمال پور توں، تہانوں پتہ جوڑے مشہور اے۔ جناب چودھری ذیشان عرف جوڑا جی اس رونق چ وادھا کرن لئی پجے آ۔ جوڑا جی ویلکم۔ مہندی گجر میدان دے وچ ایس ویلے۔ چل وی ببر شیرا، ایس ویلے سر پروفیسر صاحب فرید تاؤ صاحب کہندے آ پوائنٹ مہندی گجر دے کھاتے جڑدا ہویا۔ اگلی ریڈ لئی رانا اسرار خان دا صاحبزادہ امجد جٹ چھینہ حیدری کلب والا، اوہدا شاگرد منڈا رانا عمران بھولا۔ کہندا شرعام چوپڑا نے ہک ٹھوک کے پٹ دتا کیلا نیزے والی نوک تے۔ دھن دھن ہو گئی آ کبڈی والیو۔ راجے کھیلے متراں نے دکھ توڑ تے، راجے کھیلے متراں نے دکھ توڑ تے۔ رانا عمران بھولا پوائنٹ the وادھا کردا ہویا۔ آ جٹ چک پنج گرائیں چ وچ دھن دھن ہوئی ہوئی اے۔ کہندا دیکھ ذرا، چڑھ چڑھ آئے ہوئے متر، کم کار چھڈ کے۔ وسیم کمبوہ دی ریڈ اور طیب والا، مانتی والے دا شیر، عمران والے دا، سفیان والے، رحمان والے دا بھائی اے، پر پوائنٹ وسیم کمبوہ کمانوں چھٹے تیر وانگوں جوڑدا ہویا اپنی ٹیم دے کھاتے۔ بندیشہ رائل بیلجیم کبڈی کلب۔ ارسلان وٹو، چل ارسلان وٹو، پاکستان واپڈا نال تعلق، کالے رنگ دا پایا کچھا، سکھاں دی بنھی ہوئی تویتڑی، چار جاپھی اگے چین دی کندھ بنا کے کھڑے آ۔ درمیان چوں نکل کے لگا ملک راشد اے، کھچ پٹن دی کوشش کیتی سی۔ کہندے کھچ پٹنی نالے لانی ڈھاک مترو، داں محنتاں دے نال آندے، سارے کھا کے خوراک مترو، سارے کھا کے خوراک مترو۔ شہرام ساجد بھٹو، چھوٹے جیہے قد دا نوجوان، SNGPL دا کپتان، چار ٹور انڈیا دے، آسٹریلیا دے وچ وی دھماں پائیاں۔ شہباز علی بندیشے دا شاگرد، رائل بیلجیم کبڈی کلب۔ حمزہ قصائی، اک پاسے طاقت تے اک پاسے جوانی۔ حمزہ قصائی، راہ ڈک کے کھلو گیا میرا، بغلاں بھریاں، سفنے اندر مینوں ماہی ملیا تے میں گل وچ پا لئیاں باہاں، ڈردی ماری اکھ نہ کھولاں، کتے فیر وچھڑ نہ جاواں۔ جی بلے آ وئی۔ چلو جی، مزمل بوٹا وی ریڈ تے بولدا ہے دھاوا۔ کہندا امبراں دے تاریاں توں ودھ روشنائی ہے، جسیاں دی رت اتے اک چہریاں تے آئی ہے۔ پارس ہوئی بلے بلے کوڈی دے میدان وچ، پے گئیاں پکاراں نالے مچ گئی دہائی ہے۔ اج پکاراں پئیاں ہوئیاں، 8 چک پنج گرائیں والے بالیاں دیاں ویرے او پکاراں پئیاں ہوئیاں۔ چودھری ذیشان اولکھ جوڑا، 5 چک کمال پور توں اظہر والا وی آیا۔ دیکھ ذرا کلیم اللہ جٹ دی ریڈ، کنگ نے کھچ پٹنے دی کیتی کوشش، پر کہندا پوائنٹ تاں میرا۔ کلیم اللہ جٹ آ پوائنٹ the وادھا کردا ہویا اپنی ٹیم دے کھاتے۔ ایس ویلے عظیم چٹھا، پنڈ مٹھیاں والا، یاسین چٹھے دا شیر پت اور بول دتا دھاوا۔ استاد شبیر سنگھیڑا صاحب، 53 سدھواں والے، اوہناں دا ایہہ شاگرد ایس ویلے منڈا، نالے بھانجا۔ بلال جٹھول بھائی ہوناں نے 125 دتا، شمبو بھرولی ہوناں نے بہت پریتاں کیتیاں۔ عظیم چٹھے the point پہلا۔ لو سواد ہے کھیڈ کبڈی دا، جس کھیڈ میدان دے وچ کھیڈیا جا رہیا۔ 8 چک پنج گرائیاں اور چودھری ذیشان اولکھ صاحب وی پجے ہوئے ہے۔ جناب چودھری گلریز صاحب وی لائیو نظارے تک رہے آ، سو دھنواد ہے اوہناں دا وی۔ لو دوئے پاسے ہنانی گجر تے سامنے آہ منڈا کہندے علی کردا ہویا ٹرائیاں۔ لو دوئے پاسے فیر ریڈ، امجد جٹ چھینے دے شیر اور رانے بھولے دی کبڈی پین جا رہی ہے۔ اور سپین والے رانا کاشف جی وی بہت مان کردے آ ایہناں گبھرواں تے۔ اور اوہ سامنے چار کہندے، اوہیو چار، اور جنہاں لئی چودھری بلال بندیشہ اوہ وڈے وڈے اعلان کردا ہے۔ عاطف یعقوب چیمہ جی، اوہ وڈے وڈے اعلان تے آ کہندے راشد ملک اور چودھری شہباز بندیشے دا گبھرو اور سواد آ جیپاں مڑیاں کچہریوں خالی۔ او سجناں نوں قید بول پئی، او جیپاں مڑیاں کچہریوں خالی، او سجناں نوں قید بول پئی۔ ہاں۔ چودھری شوری ڈھلوں صاحب، چودھری شانی ڈھلوں صاحب، او جیپاں مڑیاں کچہریوں خالی، او سجناں نوں قید بول پئی۔ وسیم کمبوہ تے جی اعجاز پارس بھا جی۔ ہاں جی، وسیم کمبوہ ایس ویلے تے جیہڑا حمزہ قصائی، اوہ کہندے کہاؤندے سٹاپراں چ ناں آؤندا۔ شمبو بھاجی the favourite stopper ہے۔ ایس ویلے پھاٹک لا لیا، پر آ گیا ای وسیم کمبوہ، پوائنٹ the وادھا کردا ہویا۔ پٹیاں کنگاں پنڈ ہے منڈے دا، عاشق کمبوہ دا صاحبزادہ اور چودھری شہباز علی بندیشے دیاں محنتاں۔ بندیشہ رائل بیلجیم کبڈی کلب، ارسلان وٹو ویرو ایس ویلے بولدا ہویا دھاوا۔ کہندا پاڑے ٹپ کے بجلی دے وانگ جاویں، صدقے جاواں میں تیری رفتار اتے، جا کے جاپھیاں نال جدوں جھپٹ لاویں، شیر جھپٹدا جیویں شکار اتے۔ ایس ویلے ارسلان وٹو نے ایلے جٹ نوں ماریا ٹچ۔ ایلا جٹ، ارسلان، آئے ہائے بلیا۔ آؤ کبڈی دا جیمز بانڈ تے عمران والے دی جیب چ ہتھ۔ آؤ عابد والا جی دی جیب چ ہتھ پے چکے۔ آؤ چودھری بلال بندیشے دے گبھرو دی۔ آؤ رانا کوثر صاحب۔ آؤ پر عبداللہ ورک کہندا اے، عبداللہ ورک دے سمے کھیڈ میدان دے وچ جو ٹرائیاں کردا ہویا، ٹرائیاں کردا ہویا مزمل بوٹا جنگی گھوڑا۔ کہندے نویں نویں منڈے نے ایئر فورس جوائن کیتی ہوئی اے۔ آؤ ایئر فورس والا منڈا، جیہدا کپتان عرفان مانا جٹ تے کوچ آ فریاد جٹ، آؤ جنہاں نے گبھرو نوں اپنے نال جوڑیا تے آؤ ساہمنے واہ، آؤ بھنگڑے پاؤندا ہویا جنگی گھوڑا اس سمے کھیڈ میدان دے وچ۔ جی شاہ جی۔ ہاں جی، اگلی ریڈ جاگا حنانی گجر۔ جی مرشد۔ جی حنانی گجر، جھل حنانی گجر، ایہہ وی شہباز علی بندیشے دا شاگرد آ۔ رائل بیلجیم بندیشہ کبڈی کلب اج میدان چ، دوسرے پاسے والا کبڈی کلب، اوہ کلب آ جیہدیاں پورے پنجاب دے وچ دھماں، تے ہلکا جیہا چکیا، فیر آواز کنگ نے پھڑیا، بغلاں بھریاں، لگدی ہوئی قینچی، چلدے ہوئے جپھے، پوائنٹ، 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 پوائنٹ حنانی گجر دا، پوائنٹ حنانی گجر دا بئی، بہت ہی خوبصورت پوائنٹ حاصل کیتا۔ دوسرے پاسے عظیم چٹھا، بھاری بھرکم سریر، کہندے پت موٹے پٹاں نوں ویکھ کے کہن لگا، لوکی ماں مینوں پہلوان کہندے، پت پہلوانی دا پتہ اودوں پتہ لگدا جدوں پنگے رائل بیلجیم بندیشہ کلب دے نال پیندے۔ جدوں ظفر چینی، ظفر چینی، اکو جیہا جوان، اکو جیہا جوڑ۔ Point, point. ہائے ہائے، چٹھے دا مرشد ہو گیا پوائنٹ۔ لے وی جاپھیو تگڑے ہو جاؤ۔ آیا پت کمبوہاں دا، سدھے تیراں وانگ کھلو جاؤ۔ آیا پت کمبوہاں دا۔ چودھری عاطف یعقوب چیمہ، بلال بندیشہ، رانا جاوید کوثر، حاجی عباس صاحب، شبیر کھوکھر صاحب دا ایہہ کلب اے، بندیشہ رائل بیلجیم کبڈی کلب۔ دوئے پاسے والیاں دا شیر آ گیا، والا کبڈی کلب، بابا خالد والا، عرفان والا اور چودھری طارق والے دی ٹیم دا رانا عمران بھولا۔ چل وی رانا عمران بھولا، دیکھدے کیہڑا موہرے ہوندا، کیہڑا سڑیل گھوڑے تے کاٹھی پاؤندا۔ مدثر سندھو، ہاں جی، شاہ سوار وی چنگا ہی اے۔ دیکھدے آں ایس ویلے، کہندے نا مرد مکانی تاں گھوڑے ستھانی۔ پتہ لگنا اے، پتہ لگنا اے۔ پوائنٹ رانے عمران بھولے دا ہو گیا۔ رانا عمران بھولا، آ انگل کھڑی دسدی اے کہ امجد جٹ چھینے نے بہت محنت کروائی ہوئی اے۔ لو شہرام ساجد بھٹو، او بلال بندیشے دے کلب والا، او رانا جاوید کوثر جی، عابد شکور چیمہ صاحب تے آ شمبو بروہی کینیڈا والے، بلال جٹھول جی، او حمزہ قصائی پنچا کمال پور، او کاسو قصائی دا، او کاسو قصائی دا کہندے بھانجا وی شاگرد وی اے، چودھری بابر سلطان گجر جی وی نظارے۔ او ڈاکٹر مبشر سبحانی گجر صاحب جو ودھیا نظارے تک رہے کھیڈ کبڈی دے۔ لو کبڈی دا جیمز بانڈ کہندے، او شمبو بروہی کہندا، ارسلان وٹو، او کینیڈا دے وچ کھیڈو گا، او کینیڈا دے وچ کھیڈن والا منڈا جو اس سمے کھیڈ میدان وچ پا رہیا کبڈی۔ لو ویزا ریڈی اے منڈے دا، بس سیزن آؤنا چاہیدا اے۔ او سیزن، سیزن، سیزن ساہمنے سیف جٹ، کلیم اللہ جٹ دا چھوٹا بھائی، او 205 وزیر والا۔ ارسلان وٹو دے، او تاڑی بندی کہ نہیں؟ او تاڑیاں مار دیو سارے ویرے۔ اوئے عابد والا صاحب، دو منڈے نوں انعام۔ ارسلان وٹو جی بھا جی۔ ہاں جی، کلیم اللہ جٹ ویرے آ گیا۔ ایس ویلے جسپریت بھائی دا فیورٹ ریڈر اے، آ گیا کنگ موہرے۔ امجد جٹ چھینے دا، حیدری کبڈی کلب والا، راہاں ڈکنے دی کوشش اے۔ آہ دیکھ ذرا، ساناں دے بھیڑیو، پورا کھارو، پر پوائنٹ ایس ویلے کلیم اللہ جٹ جوڑدا ہویا۔ مزمل بوٹا اگلی ریڈ دے اتے۔ چل وی چل، کہندا تینوں عزتاں بخشیاں رب سوہنے، سب مزمل بوٹا کہندے نیں۔ میں آ کے دیکھیا ہر ریڈ تے تیرے ناں دے چرچے پیندے نیں۔ دیکھ ذرا، ہاں جی، ٹھیک اے جی۔ ادھر دیکھ ذرا، پوائنٹ ایس ویلے سٹاپر دا ہو گیا جی۔ کہندے جی ظفر چینی the point ہو گیا اور نینی گجر ایس ویلے تیار بر تیار اگلی ریڈ واسطے۔ بندیشہ رائل بیلجیم کبڈی کلب، طاہر گاما جی، حاجی عباس صاحب اور ساڈے سعید گراہ صاحب سعودی والے، اوہناں دا کلب، اوہناں ولوں ایس ویلے نینی گجر دا بولیا ہے دھاوا۔ چل وی گجرا، اور طیب والا موہرے آ گیا ایس ویلے مانتی والے دا شیر، پر پوائنٹ جوڑدا ہویا اپنی ٹیم دے کھاتے نینی گجر۔ جی مرشد۔ جی، کبڈی تے آیا پاکستان واپڈا دا ببر شیر کھلاڑی عظیم چٹھا۔ چل چٹھیا، پا کبڈی، درمیان چوں نکلیا شہباز ایلا۔ بہت ہی تکڑا جوڑ سی۔ شہباز ایلے دا تعلق وی واپڈا نال اور عظیم چٹھے دا وی، لیکن وزن دا بڑا فرق آ۔ اک پاسے سوزوکی کار تے اک پاسے NLC ٹرالا، اک پاسے NLC ٹرالا سی۔ دوسرے پاسے آیا وسیم کمبوہ، کھچ پٹی ہوئی اویس کنگ نے، لگدے ہوئے زور۔ اور کہندے راہوں کراہ نہ جائیے، بھاویں دور ہووے، پھٹا ددھ نہ پیے، بھاویں نور ہووے، ماں پیو نوں کدی ماڑا نہ آکھیے، بھاویں لکھ قصور ہووے، تے راہ جاندے نوں دل نہ دئیے، بھاویں منہ تے لکھ نور ہووے۔ والا صاحب کہندے یاری اوتھے لائیے جتھے پیار نبھان دا دستور ہووے۔ چل ارسلان وٹو، کالے رنگ دا کچھا تے چٹے رنگ دی دھاری۔ چل ارسلان وٹو دی پائی ہوئی کبڈی۔ اگے چار جاپھی، اک کنی تے مدثر سندھو، اک کنی تے راشد ملک، درمیان ظفر چینی۔ ظفر چینی، ڈبل ٹچ۔ جیو جوانا، ڈبل ٹچ۔ کہندے کوئی مل نہیں پیندا کارتوس چلے دا، کھیڈاں وچوں کھیڈ کبڈی، پر جپھا کلے کلے دا۔ لو، کوئی مل نہیں پیندا کارتوس چلے دا۔ پر آ منڈا کہندے آ کلیم اللہ جٹ 205 والا، آ سواد، آ بندیشہ رائل بیلجیم تے آ ننکانہ صاحب کبڈی کلب والا منڈا، او پالا کبڈی کلب والا، او دلہ ورک، آ ورک شمبو بروہی بلاج کول۔ عبداللہ ورک سٹیج تے بھراوا، سدھا سٹیج تے۔ آ 5000 روپیہ جناب شیر علی ڈھلوں صاحب، اور شانی ڈھلوں صاحب، اور جناب سید صاحب وی سٹیج تے بیٹھے ہوئے، اور جناب سرکار تبسم صاحب وی آ گئے۔ بہت مہربانی، لکھ ودھائیاں، دھن واد، جی آیاں نوں۔ اور آؤ ادھروں نام چودھری شیر علی ڈھلوں صاحب، چودھری شانی ڈھلوں صاحب، چودھری ذیشان اولکھ صاحب، سرکار تبسم صاحب، بہت مہربانی۔ اور اوہناں دے نال نال تشریف فرما نیں سید حماد حسین شاہ نقوی صاحب، بہت مہربانی۔ کھلے مان، کھلے انعام دتے جا رہے اے۔ لو دوئے پاسے فیر ریڈ کہندے حنانی گجر دی پین جا رہی اے۔ لو حنان، حنانی گجر، 41 پچوکی پنڈ اور کلب ہے بندیشہ رائل بیلجیم، استاد چودھری شہباز بندیشہ، پروموٹر چودھری بلال بندیشہ، تے آ جیہڑا حمزہ قصائی اے، پنڈ ہے پنج چک کمال پور اور ننکانہ صاحب کبڈی کلب والا منڈا، اور چودھری اور بابر سلطان گجر جی، اورنگزیب گجر جی، اور چودھری ساجد گجر ایس والے، اور اوہناں دے نال نال چودھری دانش موسائی صاحب، چودھری ذکاء اللہ سرایا صاحب، بہت مان کردے ایسے منڈے حمزہ قصائی تے۔ جناب چودھری عابد والا صاحب، انسپکٹر پنجاب پولیس، بہت مہربانی، شکریہ جو کھلے مان دے رہے۔ عمران والا صاحب، بہت مہربانی جی۔ جناب محترم ارشد رحمانی صاحب، رانا اسلم خان صاحب، چودھری شکیل گل صاحب، ست بسم اللہ، جی آیاں نوں جناب ارشد رحمانی صاحب، رانا اسلم خان صاحب اور شکیل گل صاحب۔ شہرام ساجد بھٹو نوں جیہڑا جپھا لاؤگا، جناب چودھری شیر علی ڈھلوں، چودھری ناصر علی ڈھلوں، چودھری نجف علی ڈھلوں صاحب ولوں 5000، تے جے نہ جپھا ہویا جی، اوہدا 5000 ہو جانا اینڈ تے۔ آؤ دیکھو جناب، پوائنٹ ایس ویلے جاف لین دے کھاتے جڑدا ہویا۔ سماج حسین نقوی صاحب المعروف بلڈرز، چودھری امتیاز والا صاحب، جناب ایہہ ساڈے پروہنے جنہاں دے میں ناں لیا، ایہہ جیویں ہی ہاف ٹائم ہوندا گراؤنڈ تے تشریف لے آؤن، انشاءاللہ تعارف کرایا جاؤ گا۔ عبداللہ ورک، ننکانہ صاحب، شمبو بروہی ہونی، بلال چٹھول ہونی، جناب حاجی خورشید عالم سندھو ہونی، مان کردے ہوئے عبداللہ ورک تے ایس ویلے رانا عمران بھولا اگلی ریڈ تے پولے پولے پپ دھردا ہویا۔ لو دوئے پاسے فیر ریڈ کہندے رانے عمران بھولے دی پین جا رہی آ۔ سامنے مدثر سندھو، او عاطف یعقوب چیمہ صاحب وی نظارے تک رہے اے۔ رانا جاوید کوثر صاحب، پر آ منڈا کہندے شہرام ساجد بھٹو پا رہیا کبڈی۔ چل وی سوہنیا پا کبڈی، کہ 21 پاؤن شریک، 31 پاؤنی پیندی اے۔ جے کوئی کھنگے بنوٹی کھنگ، کھنگ ہٹانی پیندی اے۔ جے کوئی کھنگے بنوٹی کھنگ۔ لو اویس جٹ کیالے والا، امجد جٹ۔ 125 موٹر سائیکلاں دا جیتو منڈا۔ او 125 موٹر سائیکل چودھری شیر علی ڈھلوں صاحب، 5-5 ہزار روپیہ ساڈے تناں کمنٹیٹراں واسطے، 1-1 ہزار روپیہ جناب حماد حسین نقوی صاحب، بہت مہربانی۔ اور چودھری شانی ڈھلوں صاحب، بہت مہربانی۔ جناب رانا اسلم خان صاحب، لکھ ودھائیاں، دھن واد، جی آیاں نوں۔ چاچا اور چودھری ذیشان اولکھ، چودھری ذیشان اولکھ صاحب، بہت مہربانی، شکریہ۔ طارق والے ولوں جو ساڈے بھرا دے ولوں ویلاں کرائیاں جا رہیاں، چودھری ذیشان اولکھ اور چودھری شانی ڈھلوں صاحب، جناب تبسم علی سرکار، بہت مہربانی۔ اور چودھری عابد والا صاحب، والا صاحب، آہ تیسرے کمنٹیٹر۔ علی حسین سکیم والے ولوں بھٹو تے 5000 لگ گیا۔ نجف گارڈن والے اور علی حسین سکیم والے، اوہناں ولوں 5000 بھٹو تے لگ گیا بلیا۔ چودھری شیر علی ڈھلوں صاحب، شہرام ساجد بھٹو، جیہنے ایہنوں جپھا کیتا، 5000 چودھری شیر علی ڈھلوں صاحب ولوں، جے نہ لگا تے ایہہ 5000 ہو گیا۔ بندیشہ رائل بیلجیم کبڈی کلب والے ساڈے شہرام ساجد بھٹو دا۔ 5000 والی۔ لو دوویں پاسے فیر ریڈ۔ آؤ پنڈ ہے 73 گڈیاں۔ او چاچے بوٹے دا پت۔ آؤ اڈا ہے خانوآلہ۔ آؤ ستیانہ روڈ۔ آؤ مزمل بوٹا پوائنٹ the وادھا کردا ہویا ایئر فورس والا گبھرو اس سمیں کھیڈ میدان دے وچ۔ لو دوویں پاسے کلیم اللہ جٹ، پنڈ ہے 205 وزیر والا، جس پنڈ دے جناب پیر طیب شاہ گیلانی صاحب۔ آؤ سامنے ویس جٹ تے آ چودھری بلال بندیشے دا مان، رانا جاوید کوثر جی، آؤ چودھری سید کمال کرایا صاحب، آؤ طاہر گاما جی، چودھری عاطف یعقوب چیمہ صاحب، چودھری قیوم گجر، چودھری شبیر کھوکھر۔ آؤ سواد ہے، آؤ سواد ہے، کلیم اللہ جٹ پوائنٹ the وادھا کردا ہویا۔ اچھا بلیا، دو تن ٹورنامنٹاں دے اعلان ہے۔ اک پیرو بھاجی دا ٹورنامنٹ آ رہیا ویرو، اگلے مہینے دی آخری ڈیٹاں تے بندیشہ رائل بیلجیم کبڈی کلب، بندیشہ کبڈی کلب، والا کبڈی club, house of tyre, Royal king, ایہہ چار ٹیماں کہندے کرنیاں۔ اک آ رہیا لالے زاہد کمبوہ ہوناں دا ٹورنامنٹ 13-14 اکتوبر، اک آ رہیا 4 اکتوبر اپنے عبدالرحمن گجر دا، ملک جہانگیر اعوان USA اور چودھری عبدالرحمن گجر کبڈی دا عشق والے۔ ایہہ ٹورنامنٹ ویرو نوٹ کر لو۔ اور والے کرا رہے آ دسمبر دے وچ اک ٹیم انڈیا دی، شمبو بروہی اور بلال جٹھوڑ ہونی، بھاجی شمبو ہونی ٹیم لے کے آ رہے آ۔ تن ٹیماں پاکستانی ہونیاں، 3 لکھ اور 2 لکھ انعام ہونا اور والیاں دے کلب ولوں، والا کبڈی کلب ولوں چودھری عرفان والا، طارق والا اور بابا خالد والا۔ چودھری ذیشان اولکھ جوڑا جی، اظہر والا کتھے ہے؟ آ 500-500 ذیشان اولکھ جوڑے ولوں۔ اظہر والا، مینوں اوتھے کو نظر آ ہی جانا توں، جنا مرضی بدل ہویا ہووے، نظر آ جانا توں۔ جناب، بہت زیادہ شکریہ جی مرشد۔ جی، دوسرے پاسے کبڈی پئی ہوئی عمران بھولے دی، چل جوانا۔ ویکھو، چار جاپھی شتیراں ورگے درمیان چوں نکل کے لگیا ظفر چینی، ظفر چینی تے عمران بھولا۔ پانی ڈول گئی جھانجھراں والی تے کینٹھے والا تلک گیا۔ پانی ڈول گئی جھانجھراں والی تے کینٹھے والا تلک گیا۔ بہت ہی خوبصورت انداز۔ بغلاں بھریاں، لگی ہوئی قینچی۔ کہندے سفر واسطے گڈی چنگی ریل ہوندی آ، فیر لگی ہوئی قینچی سینٹر جیل ہوندی آ۔ لگی ہوئی قینچی سینٹر جیل ہوندی آ۔ سٹیج تے بیٹھے ہوئے مہماناں دا نام، کہندے چڑھدے سورج ڈھلدے ویکھے، بجھے دیوے بلدے ویکھے۔ چل شہرام ساجد بھٹو جی اوئے، انٹرنیشنل کبڈی پلیئر عبداللہ ورک، 5000 دا جپھا، 1000، 2000، 2500 تے ہتھ کے ہتھ چھٹ گیا بئی۔ چل عبداللہ ورک تے شہرام ساجد بھٹو، 5000 دا جپھا۔ آئے پانی ڈول گئی جھانجھراں والی۔ جیو جوانا، بہت ہی خوبصورت پوائنٹ۔ اک وار فیر شہرام ساجد بھٹو دا۔ دوسرے پاسے عظیم چٹھہ۔ مرشد، 13-14 اکتوبر، پیر جی اک منٹ، 13-14 اکتوبر، 247 میانی، پیرو مرشد دے عرس مبارک تے، سید محسن گیلانی ہوناں دے عرس مبارک تے، 13-14 اکتوبر، ساڈے 247 میانی چ دھن دھن والا کبڈی ایونٹ۔ چوہدری شیر علی ڈھلوں صاحب ولوں، چوہدری اشفاق ڈھلوں، چھ چک والے، welcome, welcome. Faisal آباد ریئل اسٹیٹ والے چوہدری اشفاق ڈھلوں صاحب، چھ چک، جی آیاں نوں۔ چوہدری شیر علی ڈھلوں صاحب ولوں 1,30,000 روپیہ۔ یار قسم لگے، تاڑیاں مارو۔ چوہدری شیر علی ڈھلوں ولوں۔ پانی، گراؤنڈ چ پانی پلٹا کرو۔ گراؤنڈ چ پانی وی پلٹا کر دیو، مہربانی۔ چوہدری اشفاق ڈھلوں صاحب، ویلکم جناب۔ لو دوویں پاسوں فیر کوئی امب بوٹا۔ پوائنٹ the وادھا۔ جی، جی، جی۔ رانا اسلم خان صاحب، اوہناں ولوں وی 1,30,000، چوہدری شیر علی ڈھلوں صاحب ولوں 1,30,000، عرفان والے دا 5-5 ہزار ساڈا، اور رانا اسلم خان صاحب ولوں 1,30,000 روپیہ۔ اور ڈھول والیا گیٹ تے۔ اور سید حماد حسین نقوی صاحب ولوں وی، معروف بلڈرز، 20,000 روپیہ۔ بابا نعیم تبسم سرکار ولوں 20,000 روپیہ۔ چوہدری شکیل گل صاحب، 35,000 اس ایونٹ نوں کراؤنے لئی۔ اور شیر علی ڈھلوں صاحب بیٹھے ویرے، 1,30,000 اس ٹورنامنٹ لئی، 5-5 ہزار اناؤنسراں لئی، 5000 بھٹو تے لگا ہویا۔ رانا اسلم خان صاحب ولوں وی 1,30۔ پارس بھا جی، فیر لکھ نہیں، 1,20,000۔ جناب چوہدری شیر علی ڈھلوں صاحب ولوں لکھ نہیں، 1,20,000، 30,000۔ سو دھنواد ہے۔ لو وسیم کمبوہ سامنے، عبداللہ ورک، حمزہ قصائی، او طیب والا تے اویس جٹ، او اویس جٹ، او سواد، او وسیم کمبوہ، او بندیشہ رائل بیلجیم کبڈی کلب والا ہیرو، او سامنے اویس جٹ۔ آ پیر اکھڑدے ہوئے، اکھڑدے ہوئے پیر، اکھڑدے ہوئے پیر، رب رکھے خیر، رب رکھے خیر۔ اج ہے پنجابی، آؤ اج ہے کبڈی دی پوری لہر۔ لو وسیم چٹھہ، مٹھیا پنڈ ہے، شبیر سدھو والے ایہناں دے شاگرد وی آ، ماما جی وی آ۔ بلال جٹھول کبڈی کلب ولوں کھیڈدا ہے، جیہدے کپتان عرفان مانا جٹ، جیہدا کوچ ارشاد سگل اور جیہدے پروموٹر بلال جٹھول، شمبو بھرولی۔ آ سامنے ظفر چائنی، آ بندیشہ رائل بیلجیم کبڈی کلب والا گبھرو، آ لگدے ہوئے یار، یار، یار۔ آہ منڈا کمال کر گیا۔ اس منڈے دے یار اتوں 125 آ رہیا۔ آ بلال جٹھول جی نے اس منڈے دے یار اتوں 125، 125 آ رہیا۔ آہ منڈا وی کہندے پارس بھا جی، ایہنوں کی دتا گیا؟ ہیوی بائیک بلال بندیشہ صاحب ولوں، بندیشہ رائل بیلجیم والے، اوہناں ولوں ہیوی بائیک ملی سی۔ آہ آیا ننکانہ صاحب والا، ارسلان بٹو، شمبو بھرولی اور ساڈے بھائی بلال جٹھول، حاجی خورشید عالم سدھو ہوناں دا۔ ایس ویلے منڈا ارسلان بٹو وی اوہ بولدا ہویا دھاوا۔ اوہ بندیشہ رائل بیلجیم والا راشد ملک کھڑ گیا موہرے، لا تا پھاٹک۔ چل تاں چل، چل، چل۔ تاڑیاں مار دیو ویرے، تاڑیاں مار دیو ذرا سارے رل کے۔ چل وی شہرام صاحب بھٹو، چوہدری شیر علی ڈھلوں ہوناں ولوں 5000 پت لگا ہویا تیری ریڈ تے، 5000 لگا۔ نجف گارڈن والے اور علی ہاؤسنگ سکیم والے، اوہناں ولوں 5000، 5000۔ اوئے ہوئے ہوئے، شیر علی ڈھلوں صاحب۔ بھا جی، پنج نہیں، 20,000 ہو گئی۔ ایہہ 40,000 ہو گیا۔ سواد ہے۔ او دلے بھرا، او پہنچ سٹیج تے۔ او شمبو بھرولی، ایویں نہیں تیرا کینیڈا وچ ویزا بھالدا۔ آ جا، آ جا، آ جا۔ او بلال جٹھول، کلوندر بھونی ہونی، صابی اُپل ہونی، ایویں نہیں تیرے ویزا بھالدے۔ عابد والے توں شروع کر، او سدھا سٹیج تے، اولکھاں ولوں ہوویں تے آ ڈھلواں تک جانا ای۔ جناب چوہدری شیر علی ڈھلوں صاحب اور اوہناں دے نال نال تشریف فرما نیں جناب چوہدری شانی ڈھلوں صاحب اور جناب اوہدے نال نال تشریف فرما نیں جناب نعیم تبسم سرکار۔ اور جنگی گھوڑا پوائنٹ the وادھا کردا ہویا فیر اس ویلے کھیڈ میدان دے وچ اوہ اڈدا اڈدا ہویا کھیڈ میدان دے وچ۔ لو پارس بھا جی، دلے ورک دا جپھا گھٹو گھٹ 40,000 دا ہویا۔ 40,000 دا بلیا ہو گیا، 40,000 دا چوہدری شیر ڈھلوں ہوناں ولوں۔ اور ایس ویلے ویرو من ٹھردا ہویا شمبو بھرولی دا اور بلال۔ بندیشہ رائل بیلجیم کبڈی کلب۔ عظیم چٹھہ، چل چٹھیا پا کبڈی۔ ویکھو کیہدے نال ہوندی ٹکر۔ شہباز ایہناں درمیان چوں نکل کے لگیا۔ ظفری چینی، ظفری نے پچھلے سال تے بہت ہی تکڑا مقابلہ ہویا سی۔ گتھم گتھا ہو گئے دونوں تے وج گیا للکارا۔ ہن تے نمبر اوہنے کھانا جیہڑا ہوؤ جان وچ بھارا، جیہڑا ہوؤ جان وچ بھارا۔ سپیڈ سٹار وسیم کمبوہ، پاکستان ایئر فورس نال تعلق، شہباز علی بندیشے دا شاگرد، بلال بندیشے دا وی ایہہ بڑا فیورٹ کھلاڑی آ۔ ایہہ چوہدری بلال بندیشہ، صدر جٹ انٹرنیشنل کبڈی فیڈریشن سعودی عرب، اوہناں دا وی ایہہ فیورٹ کھلاڑی آ۔ اک واری فیر پوائنٹ لے وی، جیہنوں جیہنوں ارسلان وٹو دی کوڈی پسند آئی اے، اک واری تاڑی مار کے دس دیو۔ جی او وٹوا جی، اج تے میلہ لٹ لیا۔ واہلہ کبڈی کلب والیاں دا سجایا ہویا میلہ اج واہلیاں دی طرفوں کھیل لیا۔ ارسلان وٹو ایس ویلے نوجوان کھلاڑی آ، درمیان چوں نکل کے لگیا راشد ملک۔ راشد ملک پنجاب دا مان سوہنا، جیہنوں ویکھیا سینہ ٹھر جاندا۔ ارسلان وٹو جدوں آوے ریڈ اتے، جاپھی جن وی ہووے بھاویں ڈر جاندا۔ ڈر جاندا۔ راجہ بشارت صاحب، مرزا شکیل جلال صاحب، پورا جڑ کے ذرا، ہاں میاں وسیم صاحب، حاجی ظہیر مغل، لالا جانی، آ ادھر دیکھ ذرا، چک لیا ہوا دے وچ، حمزہ قصائی، حمزہ قصائی، حمزہ قصائی ویرے، ننکانہ صاحب والا، بھا جی شمبو، بلال جٹھوڑ، آ ادھر دیکھ ذرا، ہائے، ہائے، ہائے۔ قسم لگے جیہڑا تاڑی نہ مارے، قسم لگے جیہڑا تاڑی نہ مارے۔ آ بھنگڑے پے رہے اظہر والیا، او اظہر والیا ویکھ نظارے، او حافظ والیا ویکھ نظارے، او کاسو قصائی بھا جی وی، او بھنگڑے ادھروں پھڑ لے انعام، او عابد واہلہ صاحب دے، او پیسیاں دی پنڈ چکی پھردے آ، اوہناں دے ولوں انعام۔ لو حمزہ قصائی بھرا پہنچ سٹیج تے، او حمزہ قصائی، او شیر علی ڈھلوں صاحب بیٹھے ہوئے آ، او مل پاؤن والے، او ذیشان اولکھ صاحب، او جیہڑے تیرے پنڈ دے وچ تیری کھیڈ جاندے ہوندے آ۔ لو۔ کہندے آ کہ مل پیندا دیکھ کبڈی دا، ہن ہر کوئی زور ازماؤندا اے، کوئی کڈھدا والے لوہے دے، کوئی ڈنڈ بیٹھکاں لاؤندا اے، کوئی بھج بھج چڑھدا پوڑیاں تے، پیراں نال بھنے روڑی نوں، کوئی ہتھاں دی مضبوطی لئی اٹھ روز نچوڑے بوڑی نوں۔ آیا ویرے عبداللہ ورک، عرفان واہلہ، استاد عرفان واہلہ، عرفان واہلہ۔ اوئے قسم لگے تاڑیاں مار۔ او بھا عرفان والیا، دس کیہڑا ملک پسند ای؟ او کینیڈا کہ USA؟ او سارے پروموٹراں نے ایہدے پچھے پچھے آ، پر کہندے شمبو بھرولی نے، بلال جٹھول ہوناں نے، او کلوندر بھونی ہوناں نے، بھولے سندھو ہوناں نے۔ مہربانی، شکریہ۔ چوہدری شیر علی ڈھلوں صاحب اور چوہدری ذیشان اولکھ صاحب، بڑی مہربانی۔ حماد جناب سید حماد۔